بسم اللہ الرحمن الرحیم۔ ابھی میں آپ کے سامنے پاکستان کے معروف نعت خان اور ثناخان مصطفیٰ جناب محترم حضرت مولانا تاج الدین شاکر صاحب حافظہ اللہ تعالی پتوں کی سرزمین سے ماشاءاللہ تشریف لے کے آئے ہیں۔ بڑے خوبصورت انداز میں آپ کے سامنے حمد و نعت انشاءاللہ سنائیں گے۔ جاواں صدقے نورے ہدایت کولو جس ہر تھاں چانن لا چھڈیا کتی روشن شمع توحید پیارے نیرا کفر شرک دا مٹا چھڑیا تے کیا کہنے حسن پیغمبر دے جس چن سورج شرما چھڑیا جاواں صدقے شان محمد دے رب نبی دا امام بنا چھڑیا۔ سبحان اللہ کہہ لو۔ اور بھلے باغ والا بھلے راج والا سونا نبی دا امام آیا، یاسین والا طٰہٰ والا لے کے امن والا پیغام آیا، رب بھیجے براق آپ سدے نوری بن کے بشر دا غلام آیا، تاج اس نبی تے سلام لکھا جیڑا لے کے دین اسلام آیا، تے لب لب بے شک جگ سارا ایسی لبنی نہیں سرکار سائیں، اکھا گالیاں شرم و حیا بریاں نگ تکھا وانگ تلوار سائیں، چٹے کپڑے وانگ فرشتے آندے کالے رنگ دی دسے دستار سائیں، اتی زلفاں موڈیاں دی کر پلنے آون ہندہ حسن ویکھو آشکار سائیں، تے لباں کٹیاں داڑھی نال ملیا۔ سبحان اللہ کہہ دو، جنہ دی داڑھی شریف نہیں ہوگی کہہ دو سبحان اللہ۔ لباں کٹیاں داڑھی نال ملیاں ہولیا سونے نبی امین دائے ورفانا کہہ کے رب بولے ایک قضیہ قرآن مبین دائے سرائی وانگ گردن والا لک دیے اے حسن لوگو شادین دائے تاج حسد تے بغض تو پاک سینہ اے خلق جگ دے حسین دائے تے ہانڈی وانگوں سینہ تڑف دائے جدو رات ہون آگو زاریانے سر سجدے سٹ کے نبی پیارا گلہ کیتیاں رب نال پیاریانے ہاتھ ریشم تو بھی نرم سونے تلیاں میرے حضور دیاں بھاریانے تے پڑھن انگلا تسبیح رب تائیں ہویا انگلاں چون رجاریاں نے تے لنگ جاندہ جتھوں نبی سونا گلی گلی خوشبو نال میک دیے روحاں خوش کر دی ود اتر ہوندی جویں کلی گلاب دی چہک دیے امبر کستوری دی مجال کیے مڑ کے بچوں پسینہ جٹیک دیے انہیں خوشبو آدے جویں شیشی اتر دی میک دیے آدین شان سو آمیں سونا وانا تا مدنی سرکار دیاں جگیں تے دھما پیاں او دے کردار دیاں عورت تے سیرت آلام خیر
محشر نیرالا حدہ موقع دتیاں نے مولا انوار دیاں میں سونا واشانا مدنی سرکار دیاں جگیوں تے دھما پیاں او دے کردار دیاں رنگ ڈھنگ بناوٹاں دی حد ہو گئی سجاوٹاں دی کسرانہ چھڑیاں مولا ذرا بھی پیار دیاں میں سونا واشانا مدنی سرکار دیاں ساری دنیا دیوانی تک تک ہووے حیرانی ایتا قرآن دیاں دم دم پکار دیاں میں سونا واشام بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل یا اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذوا وکیلا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غیر ممنون وإنك لعلى خلق عظیم صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا کدے نہ میل رکھی کسے شریر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی کامل تے اکمل سیرت بدر منیر دی نک تلوار سونا رخسار گلنار سونا حبشے تے روم پہنچی دھم تنویر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی کامل تے اکمل سیرت بدر منیر دی اچیاں تو اچھی بولی اکھاں حیاواں بریاں سرخ تے کالیاں پریاں جویں کلیاں پیاں میں کن موسم بہار دیاں میں سونا واناتا مدنی سرکار دیاں اور دنداں دیاں بڑیاں لڑیاں نوری شعاواں جڑیاں حسن تے چمکاں وجن حسن تے چمکاں وجن دوروں سردار دیاں میں سونا واشانا مدنی روون تے رلائی جاون حسن تے ہسائی جاون او گود وچ مارا جھلیاں ان دندا کو فار دیاں اور دو شعر بڑے عظیم میرے پاک نبی دے بڑے سونے موجزے ایسے موجزے میرے نبی دے کہ جنہوں اللہ نے توفیق بخشی ویک ویک کے سن سن کے مسلمان ہو گئے میرے نبی دا کلمہ پڑھے اللہ سارے
جہان ڈٹھا کوڑا کو ہویا میٹھا. سبحان اللہ کہہ دو. تھوڑا سا ساؤنڈ بھی کم، ایکو بھی تھوڑی سی کم، ڈبلنگ بھی کم، آپ کی بڑی مہربانی. سارے جہان ڈٹھا کوڑا کو ہویا میٹھا. ویکھو تاثیرانوں کو سپا سالار دیاں. کھانے وچ مدنی تھکیا لشکر تو پھر نہیں مکیا. کھانے وچ مدنی تھکیا لشکر تو پھر نہیں مکیا. ہانڈیاں بھریاں گئیاں جابر وفادار دیاں. میں سناواں شانہ مدنی سرکار دیاں. جگ اُتے دماں پیاں او دے کردار دیاں. میں سناواں شانہ